مالک جے او ہر ایک شیدا خالق جے او اللہ ای سب دا رازق جے کہہ دیو سبحان آج میں سارے جمعے تو انہوں بلائی جانا ہے تسی جواب دینا ہے انشاءاللہ او ہر ایک شیدا خالق جے او اللہ ای سب دا رازق جے ہر کل خدائی اللہ دی ہے کل خدائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر خدائی اللہ دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطہ درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ جناب و امی صلی اللہ علیہ وسلم آج صبح نا کراچی تو میں مسنجر دے ایک نوجوان نے رابطہ کیا میں بڑا پریشان حالات بڑے تنگ نے بڑا دکھی بندہ ہے میں کو بڑی تعلیم ہے لیکن میرے کو نوکری کوئی نوکری نہیں میں نے ملی اور اس تو علاوہ میں بہت تنگ ہوں میں نے دسو میرے سے میرا اللہ کیویں راضی ہو سکتا ہے نہیں سمجھے پر غور کرنا ہے نا جملے میرے سے میرا اللہ واہ مالکہ کیسی سوچ دیتی ہے بندے اللہ دی قسم کمال سوچ میں نے جملے دے ہی جملے دا عنوان رکھ دیتا ہے بھی ساڑھے دے ساڑھا رب کیویں راضی ہو سکتا ہے عذاب بڑے بڑے قوماں تھے آئے بڑیاں قوماں دکھی ہوئی ہیں اور بڑے بڑے لمبے عذاب آئے انہیں لوگ ہیں اور جناب زمین انہیں سے تنگ ہو گئی اللہ نے انج مر گئے جب میں بڑیاں کھجوراں دے ٹونڈ ڈگے پہ ہوندے انج زمین تے ڈگے پہ سے اللہ فرماندے نے انج اسی کر دیتا کالم یغنو فیہا گویا یہ لوگ بسے ہی نہیں موسیٰ علیہ السلام دی قوم تے 9 عذاب آئے نے جوہاں دا عذاب ڈڈوہاں دا عذاب خون دا عذاب جناب اس تو علاوہ بڑے عذاب ویرس دا عذاب بھی اس قوم تے آئے تو وہ قوم جڑی ہے اپنے نبی علیہ رجوع کر دی سی اپنے پیغمبر اور آج میں ایک بات کہاں گا اور میری بات جائے گی انشاءاللہ کہ آج حالات ہمسائے ممالک دے خراب نے آج دنیا ذاکر نیکنو کہے جی دعا کرو اللہ کے کہ یہ بھی اسے علاقے دائی دعا کرو اللہ کے جب وقت دی قوم دوران عذاب دعا کرن دی سی موسیٰ نبی کو ایویں قوم نو چاہیے دعا کرے وقت دا نیک بندہ نیک انسان نبیوں تو بعد اللہ نے علماء کرام نو رکھے ہے العلماء ورثۃ الانبیاء نبیوں دے وارث علماء کرام نے اور بڑے عالم دین نو بیت اللہ دے اندر جناب مسجد نبی دے اندر آج لوگ کہیں تو انشاءاللہ اللہ دینا چھ نہیں ایک ادھے دن چی اللہ پاک اس عذاب کو دور فرما دے ہوئے عذاب 9 عذاب آئے نے اینا دے جدو عذاب آندہ ہے دعا کرن دے اللہ دا نبی دعا کرتا اللہ عذاب نو اور تسی سراقہ ہی دیکھ لو سراقہ بن مالک بن جوشم رضی اللہ آندے میں 100 اونٹ دا پکھا نبی پچھے ڈر پیا تاکہ میں انہاں دیا اللہ معافر میں قتل کر کے تے میں پیش کر دیا جدو سراقہ بن مالک بن جوشم میرے نبی دے قریب ہویا اللہ فرماتے نے زمین دے اندر اے دی سواری دیاں کونچاں
اے دے پیوں زمین دے اندر جناب دفن کر دیتے اسی اے سواری تو گریا آندہ محمد صلی اللہ علیہ وسلم دعا کرو نا تو آٹا رب مینو اس زمین وچوں تے میری سواری نو اس زمین وچوں کٹ لے میرے پاک نبی نے دعا کی تھی اللہ نے باہر کاٹا اے پھر ٹر پھر مارن گیا پھر دعا ہوئی ہے پھر اس طرح 3 مرتبہ جو ہے اور میرے امیرہ مڑ پو اونا چیزال میرے دل نو حالات جو اس نوجوان نے جن کیا نا کہ منو دسو نا کہ اللہ کی جرازی ہوندہ اللہ کی جرازی ہوندہ اور میرے امیرہ سن لے اللہ کی جرازی ہوندہ نا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَرِزْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر ذالک هو الفوز العظیم یاد ہے سبحان اللہ اللہ فرماتے ہیں وَرِزْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر اور جودی پہاڑ ایڈا بڑا نہیں ہے اور میرے امیرہ کیٹو پہاڑ اتنا بڑا نہیں ہے اللہ فرماتے ہیں اتنی بڑی زمین نہیں اتنا بڑا آسمان دے سورج دے ستارے نہیں لیا فرمایا جڈی بڑی میں اللہ دی رضا ہے اور جڈی بڑی میں اللہ دی رضا ہے ہاں میں نے نبی دی حدیث یاد آئی اللہ دی قسم اتنی پیاری حدیث ہے اور سنو گے تے سینے ڈھر جان گیا اور جنتی جدو جنت وچ چلے جان گے نا ہاں جنتیوں میرا اللہ پوچھے گا جنتیوں کسے نعمتی تھوڑ دے دی ہوئی کوئی ہور دے دی چاہی دا اور جنتیوں کو کہن گے اللہ سانو کسے شہ دی ضرورت کوئی جنت ہی وڈی ہے ایجلا گدا جے مخلوق ساری وچو ساڑھے پروردگارہ سب تو بڑا انعام ساڑھے پہ کھڑے ہوئے ہیں سب تو بڑیاں میرے امیرہ جنت وچ جڑا سب تو مغلو جائے گا وہ بھی انجی سمجھے گا جدو نعمتہ وکے گا کہے گا انہیں نعمتہ میرے اللہ نے دیتیاں نے شاید سب تو زیادہ مینوں مل گئیاں اے بھی کہن گے اللہ انہاں کو جو دیتا ہے انج لگ جا جوے اس جنت دے اندر سب تو بہتیاں نعمتاں سانو مل گئیاں اللہ فرماتے نے نہیں میرے بندے ہو ذرا سنو تے سیا اللہ کی گل ہے اللہ فرماتے نے میرے بندے ہو میں تمہانوں جنت وچ اتنا کچھ عطا کراں گا اتنا کچھ دواں گا لیکن سب تو بڑی جڑی نعمت میں اپنی جنت وچ بنائی ہے سب تو بڑی نعمت ہو کی ہے وہ کہن گے اللہ کی شہوے فرمایا اے جنتیو احل علیکم رضوانی اور میں اپنی رضامندی تواڈے تے نازل فرما دیتی نال کی فرمایا فلا اسخط علیکم بعدہ ابدا اور جنتیو سن لو آج دے بعد میں اللہ تواڈے تے کبھی بھی ناراض نہیں ہوں گا میں ہمیشہ تواڈے تے راضی رہاں گا ہمیشہ راضی رہاں گا ہاں میرے امیرہ سب تو بڑی جڑی جنت وچ رضامندی ملنی ہے انعام ملنا ہے وہ اللہ دی رضامندی ہے رب راضی ہو گیا تے سارا کچھ مل گیا اور میرے امیرہ جیدے تے رب ناراض ہو گیا او دی دنیا بھی تنگ ہو گئی او دی آخرت بھی تنگ ہو گئی آنا میرے امیرہ رب نو راضی کرن دا راہ دس دیا سب تو پہلی شاہ عقیدے دے اندر کدی کمزوری نہ آن دے کدی کمزوری نہ آن دیا تینوں نہیں پتا عقیدہ بگڑ گیا تے عذاب کس طرح دے آن گئے اللہ فرماتے نے میرے نبی نے فرمایا ان اللہ یرضا لکم ثلاثن اللہ رب العالمین 3 چیزاں تے بڑا راضی ہوندا ہے فرمایا فیرضی لکم ان
اللہ اس گل تے راضی ہوندا ہے کہ بندے اس رب دی عبادت کرن اسی کس حدا چ جا رہے ہیں میرے امیرا کیا ساڈیاں نمازاں پوریاں نے جے نہیں پوریاں تے پھر رب راضی جنی مرضی جا کے ویکسین لوا لا جنی دیر تک عبادت نہیں کرے گا اپنے پروردگار دی اتنی دیر تک رب راضی ہونا نہیں ہونا فرمایا اللہ کے شہد راضی ہوندا کہ وہ دی عبادت کی جائے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ نالے کسے نو بھی شریک بنانا کوئی نہیں بنانا فرمایا اس طرح وَأَن تَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ دی رسی نو مضبوطی نہ پھڑ لینا تے فرقے نہیں ہونا تفرقہ بازی نہیں کرنی ٹکڑے نہیں ہونا میرے آبیرہ تین چیزاں ایسیاں دے اور جنہاں نہ رب راضی ہوندا دوسری شے سن لو سب تو پہلی چیز میں تین شیاں بیان کیتیاں دے دوسری چیز سننا اللہ دا ہر حال وچ شکر کرنا تھوڑی مل گئی تاوی شکر بہت ہی مل گئی تاوی شکر ہر حال وچ شکر کرنا فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْزَقْهُ لَكُمْ اگر تسی اپنے رب دا شکر ادا کرو گے تو آٹا رب تو آٹے تے راضی ہو جائے گا دو چیزیں آگے سنیو تیسری چیز ہے قرآن دی تعلیم سیکھ لو قرآن دی تعلیم سیکھ لو قرآن دی تعلیم بھی سیکھ لو تے قرآن تے عمل بھی کر لو اللہ دی قسم پہلے رمضان آندا سی بڑے لوگ قرآن پڑھ دے سن لیکن انہیں کوئی بندہ قرآن پڑھدا نظر نہیں آندا حالات کیسے جا رہے ہیں میرے ابیرہ قرآن پڑھو قرآن ترجمے نہ پڑھو قرآن دا معنی سیکھو قرآن تے عمل کرو اللہ راضی ہو جائے گا دلیل کی ہے یجیء القرآن قرآن قیامت نو آئے گا کہو سبحان اللہ اور قرآن قیامت نو بولو آئے گا اللہ دی عدالت ہے فَيَقُولُ اللہ نہ گل کرتا ہے یا رب میرے اللہ ہاں جی ہے کلی ہی اللہ آج جڑا حافظ قرآن ہے نا جن نے میں نو یاد کیتا سی اللہ اینو عزت دا تاج کرامت دے تاج آلا جڑا جبہ تو بنایا ہے نا جڑا تو انہاں دے سروں دے اور انہاں دے جسموں دے پہنانا ہے اللہ کلی ہی او پہنا دے اللہ انہاں نو پہنا دے اور میرے ابیرہ جڑا قرآن پڑھ دے نا پاہمیں حافظ قرآن نہیں ہے لیکن قرآن پیار کر دے اللہ آواز مارن کے قیامت نو میرے بندے تو بزرگی شوی قرآن نہیں چھڑے آئے دلانا دیکھ تیری سفارش لی کون آیا اے اندے اینو عزت تاج پہنا میرے اللہ رات دا ویلا ہوندا سی تہجد دا ٹائم ہوندا سی کوئی نہیں سی ویندا اے مینوں پڑھدا سی تا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا کبھی رات نو اٹھ کے پڑھدا سی یاسین والقرآن الحکیم اور کدی اللہ ٹھٹھدیاں راتاں چ مینوں اٹھاندا سی اٹھا کے تے مینوں کھولدا سی مینوں سینے نال لاندا سی ویکھن والا کوئی نہیں سی اللہ اس ویلے پڑھدا کی سی الرحمن علم القرآن خلق الانسان اللہ پڑھن دی توفیق عطا فرما میرے ابیرہ قرآن پڑھیا کر اے جدو قیامت نو آئے گا فرمایا اے دی سفارش سے اللہ کاری
اللہ جبہ پہنا دیں گے سر تے تاج رکھ دیں گے میں حدیث پاک میرے سامنے کھلی ہوئی ہے آگ نبی نے کی فرمایا پھر کی بنے گا فرمایا فَيَلْبَسُ خُلَّةَ الْكَرَامَةِ ثُمَّ يَقُولُ يَا رَبِّ ارْضَ عَنْهُ اللہ انہوں ہور بھی کچھ عطا کر انہوں ہور بھی کچھ دے حدیث چاہتا ہے اللہ ایک عزت والا لباس انہوں ہور پہنا دے ہور پہن لے گا تے قرآن پھر بولے گا قرآن پھر کہے گا ہاں سنن ترمذی دی حسن درجے دی روایت صحیح روایت میں پڑھ رہے ہیں فرمایا قرآن پھر بولے گا قرآن کی کہے گا یا رب ارض عنہ میرے یا ربا قرآن پڑھنے والے بندے تے تو راضی ہو جا دسو قیامت میں میرا اللہ راضی ہو جائے گا تے دنیا جو راضی نہیں ہوتا اللہ ایک قرآن پڑھتا سی ادھے تے راضی ہو جا فیقول لہو اقرا اللہ قیامت میں کہنے گے اقرا کاری قرآن پڑھ دے پڑھ کھاں میں نے قرآن سنا کھاں قرآن بولو سنا دے صحیح قرآن سنا ایک قرآن سنائے گا ورقا اللہ کہنے کے چڑھ جا ورقا ان پڑھتے چڑھ درجیاں تے چڑھ لیکن جڑی میرے سامنے حدیث کھلی ہے دا معنی کی ہے فرمایا اے دا معنی اے ہے ہوا یزعد بکل آیت حسنت اسی ہر آیت تے تینوں نیکیاں عطا کرانگے واہ سبحان کتھے پڑھا ہے اللہ دی قسم ہے قرآن پڑھنا تے اللہ یہ دیتے کنہ راضی میں اے جناب محفل حسن قرات ہون دئیے اللہ دے سامنے آنا میرے میرا اس واسطے اینا چیزاں دی طرف توجہ دے اور اے جڑی منہ دی اے بو ہے نا بو انشاءاللہ اے ویرس نو ختم کرے گی اور روزے دار دے منہ دی بو میرے میرا اے چیزاں نو ختم کرے گی اور اے دے نال ایک اور چیز دا اضافہ کر لو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جیڑا بندہ مسواک کردہ پاک نبی نے فرمایا السواک مطہراتن اور لوگوں مسواک بندے دے منہ صاف کر دیندی ہے نال میرے نبی نے کی فرمایا مرضات للرب مسواک اللہ دی رضا مندی دا ذریعہ ہے دیکھو منہ اپنا صاف کیتا ہے دلا پر راضی ہو گیا سبحان ایدر نمانے آج جائے گی پاک نبی دی ایٹی پیاری حدیث ہے فرمایا ایک لکمہ موج پند ہے تے پاک اندہ الحمدللہ پاک نبی نے فرمایا پانی دا ایک گھٹ پیندا ہے تے پی کے اندہ الحمدللہ شکر کر دے اللہ دے رسول فرماندے نے ان اللہ لا یرضا البتہ ضرور اللہ ایسے بندے تے راضی ہو جاندے ساڑھے کھانے ہوٹلہ دے کھانے چیک کرو کھانا لگا ہے ادھروں کھانا کھائی جاندے ہے تے کھبے آچے نے سگریٹ پڑی رمضان دا مہینہ ایک ساتھی دس رہا بھی ایک بندے نو سی لے گئے ایک جگہ تے نہان وہ نہان تو پہلے میرے بعد وہ جناب انہوں کو مسئلہ بن گیا انہوں پریشانی ہو گئی انہوں کو مسئلہ بنے اسی وہ روزہ کھلواتا وہ جو روزہ کھلے ہے تے سب تو پہلا جڑا کام اس بندے نے کیتا ہے خالی پیٹ سگریٹ میرے امیرا اینا سگریٹا نہ رب راضی نہیں ہوندا آج ماما تڑپ دیاں نے آج ویر تڑپ دے ہیں آج جناب بہنا تڑپ دیاں نے اور آج ہی ہو چاہتے ہیں نکمہ نو چھڑ دیں گے اللہ دے رسول فرماندے نے مسواک کرو صاف کر دے دیئے اور میرے ابیرہ رب کے جراضی اندہ ہر لکمے تے اللہ دا شکر ہر لکمے تے اللہ دا شکر اور رب آگے سجدے کار کار کے کار صفت سنائی اللہ دی کار شکر ادا
अल्लाह दी जो चावे एवे करदा जे ओ जो चाहता है उंज ही करदा है ओ जो चावे एवे करदा जे जेदी चावे झोली भरदा जे ओ जेदी चावे झोली खाली करदा जे ओ जेदी चावे झोली खाली करदा जे ए बेपरवाही अल्लाह दी कर सिफत सनाई अल्लाह दी कर शुक्र अदाई अल्लाह दी ओ मालिक आप सलामां दा मी बदल गरज हवावां दा ओ मालिक आप सलामां दा मी बदल गरज हवावां दा दुख दर्दां खुशियां छावां दा सनाई अल्लाह दी कर शुक्र अदाई अल्लाह दी आना मेरे अमीरा पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया जेड़ा बंदा सुबह ते शाम दे अज़कार पढ़दा है अल्लाह पाक उस बंदे ते राजी हो जांदा है एदी दलील की है कुरान दा वसब्बिह बिहम्दि रब्बिका क़ब्ला तुलूइ शम्सी अल्लाह दी तस्बीह पढ़या करो सूरज के निकलन तो पहले फरमाया वा क़ब्ला गुरूबिहा सूरज के गुरूब होने तो पहला पहला फरमाया वा मिन आना इल्लैली ओए रात दियां भी किसे घड़ियां चल्लां दे उठिया करो उस वेले भी तुसी अल्लाह दी तस्बीह करया करो फरमाया वा मिन आना इल्लैली वसब्बिह वअज़फ़ अरन्नहारी लअल्लक तर्ज़ा सुबह शाम रब दा जिक्र पढ़या करो ताकि तुहाडा रब तरज़ा तुहाडे ते राजी हो जाए सुबह शाम दे किन्ने लोग ने मैं हाथ नहीं खड़े कराना चाहता जेड़े सुबह शाम दे ज़िक्र पढ़दे बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मा मेरे अबीरा पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह के रसूल फरमाते ने एक बंदा जनाब जंगल दे अंदर निकल गया हां जंगल दे अंदर चला गया ये जंगल दे अंदर गया एदे नाल एदा खाना भी एदी सवारी भी है अल्लाह के रसूल फरमाते ने जंगल दे अंदर फिरदा पिया एक दरख्त ते चले बंदा सौ गया एदी सवारी एदे कोलों नकेल तोड़ा गया रस्सी तोड़ा के दौड़ गई है अल्लाह के रसूल फरमाते ने बंदा मगर सवारी दे लभदा परेशान हो गया जंगल भी अबान है पीछे जान दा राह कोई नहीं ये ते पहुंचाने वाला कोई नहीं खाना भी उते पानी भी उते सब कुछ उते हां मेरे अबीरा यकदम मेनू सवारी लभ गई इस यकदम सवारी सामने आ गई अल्लाह दे रसूल फरमाते ने बंदा इतना खुश होया ते तानू मुंह करके उल्ट जुमला कह बैठा खुशी दे अंदर तानू मुंह करके आंदा तू मेरा बंदा ते मैं तेरा रब खुशी च कह बैठा बंदा भुल के जुमला कह फिरदा अल्लाह इनू कहना चाहिए सी अल्लाह तेरा शुक्र है तू मेरा रब है ते मैं तेरा बंदा वा लेकिन ये उल्ट जुमला कह दिता अल्लाह दे नबी फरमाते ने आसमाना से अल्लाह इतना खुश होए इस बंदे दे इस जुमले ते फरमाया इहदे नालों भी ज्यादा अल्लाह उस बंदे ते राजी ते खुश हुंदा जेड़ा बंदा अपने गुनाह दिया माफियां मंग लेंदा अपने गुनाह दिया माफियां मंग लेंदा और रब अगे सजदे कर के कर सिफत सनाई अल्लाह दी कर शुक्र अदाई अल्लाह दी ओ हुक्म चलावन वाला जे हर शै नूं
او خوب بناندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے جدا سونا انسان اللہ نے بنایا ادھا دا کوئی بنا سکتا ہے وہ نہیں بنا سکتا ہاں شاعر کی آندا او خوب بناندا شکلاں جے او کوئی مار نہیں سکدا نقلاں جے او دماغ چ پاندا عقلاں جے او دماغ چ پاندا عقلاں جے ہر چیز عطائی اللہ نے کر شکر ادائی اشا کر شکر ادائی اللہ دی کر صفت سنائی اللہ دی اگلے جملے اللہ دی قسم تڑپا دینے والے آ رہے بڑے پیارے جملے شاید دیا دا کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کئی جھوٹیاں گلاں کر دے نے جی ساڈے بابے بھی چوڑیاں پر دے نے کئی جھوٹیاں گلاں کر دے نے جی ساڈے بابے بھی چوڑیاں پر دے نے کیویں قدر بھلائی کیویں قدر بھلائی اللہ دی قرآن دوا ما قدر اللہ حق قدر کی اے تھا دے جا کے ڈگدا پھردا انہیں رب دی قدر بلا دیتی اور جاج ہندو نو پوچھ کے دیکھ اے مورتی ال منہ کر کے آندا اور تو کچھ نہیں دے سکدی اے جو دیندا محمد دا رب ہی دیندا او ہائے تے گل ابو جہل دے پتر نے بھی کہی سی ہون تے کشتی اپنی پھس گئی ہے آوازاں ماری ہیں اے نلات نو ماری عزا نو ماری حبل نو ماری جناب سارے نو مار کے تھک کے بہ گیا ملا اندر آخری سو ہٹ جو بھئی ہٹ جو ایتھے کوئی بھی آندا ہون جناب ایکسیڈنٹ دین کوئی نہیں آیا کوئی نہیں آیا ایتھے کسے نے دی 33 کروڑ رب نے کنے رب 33 کروڑ رب نے ایدہ ہندوان دے کوئی نہیں آیا انہاں دی مدد بھی کوئی نہیں آیا تے اکرمہ بولے ابو جہل دا پتر ہاتھ چوک لیندا تے اپنے محمد دے رب نو آواز دیتی ہے اللہ نے کشتی پار لا دی تھی جب کشتی پار لگی ہے ایک کشتی پار نکل گئی تے نکلی ہے تے اندھا ہون اگے نہیں جانا ہون جنے بچایا او دے نبی محمد کو لے جانا آج اللہ دی قسم آوازاں آن رہیاں نے آ رہیاں نے دنیا دا سب تو بڑا شرک اگر پایا جاندہ ہے تے جناب اس ملک دے اندر پایا جاندہ ہے آج اتھویں آوازاں آ رہیاں نے انشاءاللہ ایک وقت آئے گا دین اسلام پوری دنیا دے غالب ہو کے رہے گا آنا میرے ابیرا کر شکر ادائی اللہ دی او کئی جھوٹیاں گلاں کر دے نے جی بابے بھی چوڑیاں پر دے نے ساڑھے بابے بھی چوڑیاں پر دے نے کیویں قدر بلائی اللہ دی کر شکر کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دیا آخری جملہ اے رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں اے رحمت ذل جلال میاں دیتی عقل تے سوچ خیال میاں نہیں میرا کوئی کمال میاں اے رحمت پائی جان اے رحمت پائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر
علیہ وسلم دی آخری بات میں قرآن دی دس کے گل ختم کر دیا. ہاں میرے ابیرا شکر اونج کرو, اللہ دی رضا اونج منگو. اور جیویں نبی سلیمان نے منگی ہے تے نبی سلیمان نے ایسی بادشاہی منگی سی اللہ کولو تے کی کیا سی ملک لا یبلا. اللہ ایہو جی بادشاہی دئی جڑی کسے نوں نہ دتی ہویا. میرے اللہ نے باقی انج دیاں بادشاہیاں دتیاں, پرندیاں تے دتیاں, ہواواں تے دتیاں, فضاواں تے دتیاں, ہر شے تے دتیاں. تے جدوں سارا کچھ مل گیا تے باپ بھی کڈا اعلی نبی ہے. ہاں دونوں پیغمبر نے سلیمان علیہ الصلوۃ والسلام آخری عمر چ گئے چلے تے کی آندے نے رب زعنی ان اشکر نعمتک التی انعمت علیہ. اللہ دی قسم دا ترجمہ جا کے بڑی کڈا اعلی ترجمہ اس آیت دا. تے کی کیا میرے اللہ, میں شکر کرنا تیری ذات دا جو جو تو میرے تے انعام کیتے, میں او دے تے شکر کرنا. نال کی کیا وعلا والدیا, میرے اللہ جڑے تو انعام میرے باپ دے کیتے میں او دا بھی شکر ادا کرنا. فرمایا انہاں دا باپ رب دا نبی ہے. میرے ابیرا اج اللہ نے کنے انعام ساڈے تے کیتے نے, کنے انعام کیتے میرے اللہ نے, میرے مالک نے ساڈے ماں باپ تے کنے انعام کیتے. کدی اسی بھی ہاتھ چکے نے تے دعا کیتی ہویا. میرے اللہ جو تو میرے تے انعام کیتا میں او دا بھی شکر کرنا. میرے اللہ جو تو میرے باپ دادا تے انعام کیتے میں او دا بھی شکر ادا کرنا. اللہ فرماتے کتنی پیاری اللہ دی قسم دعا ہے, دعا ہی ہے قرآن چوں نکلی اور انہوں یاد کرنا چاہیے. انعمت علیہ وعلی والدیہ وان اعمل صالحا ترضاہ. اللہ ایہو جے عمل کرن دیاں توفیقاں دتیاں نے یا توفیقاں سانو ہور عطا فرما. اور جنہ عملاں تے تو راضی ہو جائے. پورے جمعے سے ایک سوال آتا ہے سامنے میرے ذہن چ بھی اللہ ساڈے تے راضی کیوں نہیں ہوندا. اس واسطے نہیں ہوندا کہ انہیں اعمال صالحہ قرآن و حدیث دی شکل چ دے دتے نے, لیکن اسی نیک عمل نہیں کردے, اسی بد عمل کرنے ہیں. ساڈی بد عملیاں نے جے دی وجہ تو ساڈے تے رب ناراض ہوندا ہے. ہاں نال کی کیا وا اصلح لی میرے اللہ باپ دادا دے بڑا کچھ کیتا ہے, میرے تے بھی بڑا کیتا ہے. میری اولاد دی بھی اصلاح فرما دے. سارے نوں لے آندا, اولاد نوں بھی, ماں باپ نوں آپ بھی. نال کی فرمایا انی تبت الیک, میں تیری طرف ہی رجوع کرنا, میں تیرے کو معافیاں مانگنا. وانی من المسلمین, اللہ میں مسلمان نہ چاہوں میرے فرما بردار بنا دے. ہاں اے کتنی پیاری دعا ہے. ساریاں باتاں میں الحمدللہ ساتھیاں دے سامنے رکھ دیتیاں نے. اللہ کنج راضی ہوندا ہے, رب نو راضی کرن دا آ وقت ہے. دعاواں کر کے رو کے اپنے رب نو منا لو. اللہ دی قسم اللہ اتنا خوش ہوندا ہے. اور سواری دا میں واقعہ احباب دے سامنے رکھیا کہ جناب نے کیسے جملے بول دیتے. اللہ آسماناں تے خوش ہو گیا اور یہ گلاں سن کے. ہاں جڑا معافی مانگدا ہے مڑ آندا ہے, اللہ پاک او دے نالوں بھی زیادہ معافی منگن والے بندے تے خوش ہو جاتا ہے. آخر دعوانا